کہ سانو مرشد سبق پڑھایا ہے ذرا بولو الا اللہ لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا اوے اللہ سارا جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ دنیا آخر مٹ جاوے گی بس تیری ذات بقا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا او جنوں چاہے اللہ دیوے بیٹے عطا او کتے دھیاں کتے کچھ نہیں دیتا لوکی دار دار منگ دے پھر دینے دار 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 منگ دے پھر دینے لوکی دار دار منگ دے پھر دینے قبران تے ریڑ دے پھر دینے قبران تے ریڑ دے پھر دینے کچھ نہیں گیرا کولو ملنا ایویں کرنا تو زندگی تباہ لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا او کوئی لور جاوے کوئی پاک پتھر کوئی اجمیری کوئی کوٹ مٹھائے او کوئی لور جاوے کوئی پاک پتھر کوئی اجمیری کوئی کوٹ مٹھائے اساں لکھاں دات بنانے نہیں اساں دار دار تھکے اساں لکھاں دات بنانے نہیں اساں دار دار تھکے کھانے نہیں اساں لکھاں دات بنانے نہیں اساں دار دار تھکے کھانے نہیں اساں لکھاں دات بنانے نہیں اساں دار دار تھکے کھانے نہیں ایک دے در تے سجدے کر کے ایک دے در تے سجدے کر کے لینا رو رو رب نو منا لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات ہے کلا خدا